آمنہ دلال صحب الولاد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جیڑا بندہ سورت کہف دی تلاوت کرندے او یارو او نیگرو میرے بھیراو میری ماما بہنا سورت کہف پڑھا کرو جمعے والے دیتا خاص طور تے پڑھا کرو او جیڑا بندہ کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ سورت کہف دی تلاوت کرندے ایس جمعے تلاوت کی تیسی اگلے جمعے تک او بندہ 8 دن تک ہر فتنے کلو محفوظ رہندے او میرے بھیرا وہ دیکھو تو سید نے کمال ایک دفعہ سورت کہف پڑھو 8 دن تک ہر فتنے کلو محفوظ والمزیدی گل دیکھو کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمائے اگر ہوں دی زندگی دے اندر ہونا 8 دیاں دے وچ اگل دجال نکل آیا دجال آگیا تے اے بندہ اون دے فتنے کلو جی محفوظ راسی او میرے دوستو سورت کہف پڑھو تسا خود پڑھو نہیں آندی یاد کرو بالا کو یاد کرو اپنے گھر والیاں کو آکھو ماما بہنا کو آکھو سورت کہف پڑھا کریں او یارو سارے گھر دے اندر فتنے کیوں آنین سارے گھر دے اندر پریشانیاں کیوں آنین سارے گھر دے اندر فسادات کیوں آنین او لوگوں جو لے کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرما دیتا ہے اس سورت کہف دی تلاوت کرو 8 دن تک ہر فتنے کلو محفوظ راسو بل ساکو تا بڑھ چڑھتے اندے تو زیادہ سورت کہف پڑھنی چاہیے امید ہے میں کو کہ تو سورت کہف پڑھ سو اللہ پاک میں کو بھی سورت کہف تے تو کو بھی ساڈے بالا کو ساڈی ماما بہنا کو سورت کہف دی تلاوت کرن دی توفیق عطا فرماوے انتہائی میرے واجب الاحترام دوستو بھیراو کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں تک موتی دے دا ونیا او پھری اچ موتین کوئی پیسے نہیں کوئی پیسے دی گل نہیں یار او موتی دے دا پیاں او 3 گھنٹے انڈیا دیاں فلماں دیکھنے تک گزار دے او 3 گھنٹے موبائل دی سکرین تے دیکھ تے گیماں کھیڈ تے تک گزار دے لیکن جتھے کملی والے صلی اللہ علیہ وسلم دی گل آندی ہے جتھے اللہ پاک دا کلام آندے اتھا تو سامو پھیر ویندے وے او کوئی حیا کرو میرے بھیراو اللہ دے دین نال محبت کرو اللہ دی قسم ہے میرے دوستو میرے بھیراو کملی والا صلی اللہ علیہ وسلم تواڈے واسطے رحمت للعالمین بنتے آئے او تمہاری واسطے رحمت لے کے آئے او میرے بھیراو میرے کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ سویرے کو 3 دفعہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان جیڑا بندہ سویرے کو 3 دفعہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم پڑھ گھندے والعندے تو بعد 1 دفعہ سورت حشر دی 3 آخری آیتاں پڑھ گھندے اللہ پاک نے فرمایا ہے میں 70,000 فرشتاں کو مقرر کر دینا کہ جڑے شام تک اس بندے واسطے مغفرت دی دعا کریں دے رانے یارو تساں خود تا گناہگار ہی وے اساں گناہگار ہی سے ساکو تا مہلت ہی نہیں ملدی ساکو موقع ہی نہیں ملدا اساں نماز پڑھن میں دعا تو پہلے بہر نکلانے کم از کم اساں ایتا کروں کہ 2 منٹ سویرے کو ٹائم دیتے 2 منٹ دا ایک کلام پڑھتے 70,000 فرشتہ کو تا اپنے واسطے مغفرت دی دعا واسطے ڈیوٹی واسطے لوا لوں
اور کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ 3 دفعہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم 3 دفعہ پڑھے ول پڑھے هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادة هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم او یارو آنکھوں چل سبحان اللہ او میں قربان جمع میرے نبی دی شان تے اللہ اکبر کبیرہ او میرے دوستو جیڑا بندہ سویرے کو 3 ایتاں یہ پڑھ گندے او زیادہ دفعہ نہ پڑھو 2 دفعہ نہ پڑھو کہ نہیں تو بخار نہ چڑھ ونجے صرف 1 دفعہ پڑھ گندے جیڑا بندہ اللہ پاک 70,000 فرشتہ دی ڈیوٹی لا دینے اللہ پاک دن او میرے فرشتے ہو تسا ونجو ہی بندے بل ونجو جیڑا بندہ ایک کلام پڑھدا پی ہے جیڑا بندہ نے کلام پڑھ چکے ہوں واسطے شام تک مغفرت دی دعا کریں دے رہو او یارو ول جیڑا شام کو پڑھ گندے شام کو یہ 3 آیتاں 1 دفعہ پڑھ گندے اللہ پاک حکم فرما دینے او فرشتے ہو بنیو میرے بندے دے کو او فرشتے لگ ونجو عبادت واسطے جے بندے نے یہ 3 آیتاں پڑھیں او سویرے ہومن تک اندے واسطے مغفرت دی دعا کریں دے رہو او مزے دی گل تو کو دسیندا ونجا میرے نیندر بھیراو او میری سرکی مٹھارو او میرے اردو بازارو او میرے دوستو توجہ کرو او میرے بھیراو میں تو کو مسجد دی گل دسیندا بنیا کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمائے 70,000 فرشتے مغفرت دی دعا تک کرے سن ول میں تو کو آدھا پیاں جیڑا بندہ سویرے کو عمل کریں دے شام ہومن تو پہلے ان دی موت آویندی ہے شام ہومن تو پہلے او فوت تھی ویندے آمنہ دلال نے فرمائے او کو شہید دا مقام ملسی او جڑا بندہ شام کو 3 ایتاں پڑھ گندے او سویرے ہومن تو پہلے او کو موت آویندی ہے او فوت ہوویندے او کو بھی شہید دا مقام ملسی او دوستو میرے بھیراو کیوں پیچھے رہ گئے ہو جلدی کرو 3 ایتاں یاد کرو سویرے دی نماز پڑھن تو بعد 1 دفعہ پڑھ گندو تے سارا دے 70,000 فرشتے تواڈی نوکری کریں دے راسن تواڈے واسطے استغفار کریں دے راسن تواڈے واسطے مغفرت دی دعا کریں دے راسن او شام کو پڑھ گندا کرو او سویرے ہومن تک تواڈے واسطے مغفرت دی دعا کریں دے راسن او میرے بھیرو وہ سارے کم اساں کروینے اللہ کو راضی نہیں سے کریں دے پے یارو مرنا تا انہی ہے آج نہ کل تا موقع کل تا موت نے حملہ کرنے موت ایک ہے نا کھیسی یار نماز پڑھ یار قرآن دی تلاوت کر او اساں تو ساں دے یار حالی جوانی ہے حالی تا نماز دا ٹائم بڑھے حالی جوانی ہے بیمار تھی سو اللہ کو راضی کر لے سو میرے دوست آدھین میرے بھیرا آدھین یار حالی بیمار تھی سو والہسپتالیں جوے سو دل چ اللہ کو راضی کر گھن سو اللہ سو کو معاف کر لے سی او یار مزہ تان دے او ہووے بھی جوانی او جسم دے اندر بھی جوانی ہووے انو نفسی انو ہووے نفس دا زور انو بلتو عبادت دے اندر مشغول رہے انو جماعت دے نال نماز پڑھے والہی نماز دا مزہی الگ
تو میرے بھیراو میرے دوستو میں کو امید ہے کہ تسا اے ایتاں ترائے ایتاں یاد کرے سو اور انشاءاللہ سویرے کو بھی پڑھ سو شام کو بھی پڑھ سو اور 70,000 فرشتوں کو اپنے بستے ڈیوٹی نال مقرر کرے سو اللہ پاک لو دعا کرے دے سے اللہ سا کو انہا گالی تے عمل کرن دے توفیق عطا فرما اللہ سا گناہگار حصے اسا بدکار حصے سارے تے رحم فرما سارے تے کرم فرما اللہ میرے بھیراو دعا منگی کرو او میرے بھیراو اللہ دے دروازے تے آئے کرو اللہ سائیں کلو رو رو تے منگا کرو او خانہ دے دروازے تے ونجانا لے اور وڈے وڈے امیران دے دروازے تے ونجانا لے او تا ناراض بھی ہو وینن اللہ پاک دے میرا بندہ جتنی دفعہ میرے دروازے تے آندے وہ جتنی دفعہ آندے جتنی دفعہ آندے میں اتنا زیادہ خوش تھی نا او میرے بھیرا وہ اللہ کلو منگو جڑا کچھ منگے جڑی ساری کائنات دا مالک ہے جڑی ساری کائنات دا خالق ہے جڑی ساری کائنات دا رازق ہے ساری کائنات نو چلاون والا ہے اگر ٹریک سا ہوں کلو منگو ساری دوسا کو دنیا لا کلو منگن دی ضرورت ہی کوئی نہ پوسی اللہ پاک کلو دعا کریں دے سی اللہ او میرے پاک اللہ میرے سونے اللہ سکو انہا گالی تے عمل کرن دی توفیق عطا فرما وما علینا الا البلاغ المبین